الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدنا عملا. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله
الله أموات بل أحياء ولكن لا تشعرون. وقال الله تبارك وتعالى في مقام آخر: والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون. وقال النبي صلى الله عليه وسلم: من سره أن ينظر إلى رجل من أهل الجنة فلينظر إلى الحسين، أو كما قال النبي صلى الله عليه وسلم. دل مضطرب سے پوچھ، دل مضطرب سے پوچھ اے بزم رونق، میں آیا نہیں یہاں لایا گیا ہوں. اے کربلا کی خاک، اے کربلا کی خاک، اس احسان کو مت بھول. اے کربلا کی خاک، اس احسان کو مت بھول کہ تڑپتی ہے تجھ پہ لاش جگر گوشائے بطول. اسلام کے لہو سے، اسلام کے لہو سے تیری پیاس بجھ گئی. کر گئی سیراب تجھے رگے خونے رگے رسول. ذی وقار بزرگوں، شیر دل جوانوں، پھول دل بھائیوں، طالب علموں، ممتا دینا لبریز اسلامی روحانی پردہ نشین ماؤں، معززات مکرمات، عزتاں ادباں احتراماں دے لائق اسلامی بہنوں، 12 محرم الحرام سن 1438 آج دا خطبہ جمعۃ المبارک بڑے ہی عظیم عنوان تے ہے. حضرات دل تھام کے، توجہ تام کے، اس گنہگار دیاں ٹوٹیاں پھوٹیاں اے باتاں اپنے دل و دماغ دی تختی تے نوٹ کر کے لے جائیے گا. تواریخ اندر بڑا اختلاف ہے، بہت زیادہ اختلاف ہے. مورخین اندر امام طبری رحمہ اللہ نے تاریخ طبری اندر کچھ اور نوٹ فرمائے. امام ابن خلدون رحمہ اللہ نے تاریخ ابن خلدون اندر کچھ اور ہی نقل فرمائے. امام ابن کثیر رحمہ اللہ نے البدایہ والنہایہ اندر کچھ اور ہی نوٹ فرمائے. الارشاد شیعہ دی کتاب شیخ مفید دی، اس نے کچھ حوالہ جات کس اور انداز نال لکھے. اور کشف الغمہ شیعہ دی کتاب ذاکر اربلی دی لکھی ہوئی، اس نے کچھ اور ہی نوٹ فرمائے. الغرض تاریخ اسلام اٹھائیے، صحیح التاریخ الاسلامی اٹھائیے،
تواریخ دی کوئی بھی کتاب ہے اٹھائیے، تواریخ اندر بڑا اختلاف ہے، تو میں انشاءاللہ بڑی بھرپور کوشش کر کے تمام تواریخ دا نچوڑ نکال کر کے تمام تواریخ اندر نقاط نوٹ کر کے تیری جھولی دی نظر کرنا چاہنا، توجہ تام کر کے بیٹھیں گا میری محنت دا مول پہ جائے گا، اگر توجہ دائیں بائیں صرف کرے گا تو میری محنت بھی رائے گاہ جائے گی اور تیرا آنا بھی رائے گاہ جائے گا۔ توجہ فرمائیے، ہر بڑے عظیم واقعے، ہر بڑے عظیم سانحہ تو پہلے، ہر بڑے عظیم حادثے تو پہلے کوئی نہ کوئی سازش، کوئی نہ کوئی پروپیگنڈا، کوئی نہ کوئی ہاتھ ضرور ہویا کر دے۔ جو بھی سازش ہوئے، جو بھی پروپیگنڈا ہوئے، جو بھی پیچھے ہاتھ ہوئے، آخر کار ظاہر ہو ہی جاندے، پتہ چل ہی جاندے۔ کوئی بھی عظیم واقعہ کائنات اندر ایسا رونما نہیں ہویا جس واقعے دے رونما ہون تو پہلے اس دے بارے پروپیگنڈا تیار نہ کیتا گیا ہوئے۔ کوئی واقعہ، کوئی سانحہ، کوئی حادثہ ایسا کائنات اندر رونما نہیں ہویا جس تو پہلے اس دے بارے کوئی سازش تیار نہ کیتی گئی ہوئے، جس دے پیچھے کوئی ہاتھ نہ ہوئے۔ حضرات، ہر سازش، ہر واقعے، ہر حادثے دے پیچھے کوئی نہ کوئی سازش، کوئی نہ کوئی ہاتھ، کوئی نہ کوئی پروپیگنڈا ضرور ہے۔ اور یہ بات یاد رکھیے، عظیم اسلام دے حادثات دے پیچھے اگر ہاتھ نظر آئے گا تو یہود دا نظر آئے گا۔ اسلام نو کسے بھی کونے تے اگر عظیم نقصان پہنچے تو یہود نے پہنچائے۔ اسلام نو سب تو زیادہ اگر پریشان کیتے تو یہود نے کیتے۔ مسلمان نو سب تو زیادہ اگر پریشان کیتے تو یہود نے کیتے۔ مومنین نو اگر سب تو زیادہ پریشانی دا سامنا کرنا پڑا تو یہود دی طرفوں۔ حضرات آئیے، انبیاء دے قاتل یہود، اولیاء دے قاتل یہود، اصفیاء دے قاتل یہود، اتقیاء دے قاتل یہود، صلحاء دے قاتل یہود، شہداء دے قاتل یہود۔ حضرات تواریخ دا مطالعہ کیجئے، تواریخ دی ورق گردانی کیجئے، تاریخ اٹھائیے، پڑھیے، آئیے تاریخ دی دنیا اندر، آئیے حقائق دی دنیا اندر، آئیے دلائل دی دنیا اندر۔ توجہ تام کر کے گنہگار دیاں چند باتاں سماعت فرمائیے۔ سیدنا ابراہیم علیہ السلام، اللہ نے ایک مشرک دے گھر اندر اپنا نبی پیدا فرمائے۔ ابراہیم نبی نو اللہ نے دو بیٹے عطا فرمائے، بڑے دا نام اسماعیل ہے، چھوٹے دا نام اسحاق ہے۔ اسحاق دی نسل اندروں اللہ نے بے شمار انبیاء پیدا فرمائے۔ اسماعیل دی نسل اندروں آمینہ دے لال اور پوری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پیدا فرمائے۔ آقائے دو جہاں نبی رحمت صلی اللہ علیہ وسلم سیدنا اسماعیل دی نسل اندروں اور باقی کم و بیش 4000 نبی حضرت ابراہیم تو بعد سیدنا عیسیٰ علیہ السلام تلک حضرت اسحاق دی لڑی اندروں۔ توجہ فرمائیے، میں نقطے دی بات تیری گود دی نظر کرنا چاہنا۔ ابراہیم دے بیٹے اسحاق، اسحاق دا بیٹا یعقوب، یعقوب دا لقب ہے اسرائیل، اسرائیل دا معنی ہے عبداللہ، اللہ دا بندہ، اللہ والا۔ سیدنا یعقوب دا لقب ہے اسرائیل عبرانی زبان اندر۔ اور یعقوب علیہ السلام دی تمام آل اولاد نو بنی اسرائیل کیا جاندے۔ بنی اسرائیل دا دوسرا نام یہود ہے، دوسرے لفظ اندر بنی اسرائیل نو یہودی کیا جاندے۔ بعد اندر جا کر کے یہودی دو فرقے اندر بٹ گئے، ایک نصارہ دی شکل اندر، ایک یہود دی شکل اندر۔ کچھ یہودی بن گئے، کچھ عیسائی بن گئے۔ آئیے توجہ فرمائیے، بعض مورخین نے لکھے حضرت یعقوب دے بڑے بیٹے دا نام یہودا، جس کی وجہ تو بنی اسرائیل یہودی مشہور ہو گئے۔ بہرکیف جو بھی ہے، حضرت یعقوب علیہ السلام دی آل اولاد یہود دے نام تو مشہور ہوئی۔ دو شادیاں یعقوب علیہ السلام دیاں، ایک دی بطن اندروں 10 بیٹے، دوسرے دے بطن اندروں 2 بیٹے۔ ایک دا نام یوسف ہے، دوسرے دا نام بنیامین ہے۔ یوسف نو بھی اللہ نے
نبی بنایا ہے حضرت ابراہیم علیہ السلام دا اے پڑپوتا حضرت یوسف علیہ السلام اے بھی نبی ہے، ابراہیم دا پوتا یعقوب بھی نبی ہے، ابراہیم دا بیٹا اسحاق بھی نبی ہے۔ آئیے توجہ فرمائیے، یہود دی قتل و غارت دی ابتدا کتھوں ہوئی، انتہا کتھے ہوئی، یہود نے آغاز کنج کیتے انتہا کنج کیتی۔ آئیے توجہ فرمائیے، اللہ دا قرآن ہے، پہلا پارہ رب کبریا نے سورہ بقرہ اندر پہلے پاو اندر اعلان فرمایا، ضربت علیہم الذلہ والمسکنہ وباؤوا بغضب من اللہ۔ رب کبریا نے فرمایا ہے میں یہود تے ذلت نازل فرمائی، یہود تے مسکینی نازل فرمائی، یہود تے رسوائی نازل فرمائی، یہود ذلیل ہو گئے، خار ہو گئے، تباہ و برباد ہو گئے، مسکینی نازل ہو گئی، در درد بکاری بن گئے۔ اللہ کیوں؟ فرمایا ذالک بانہم کانوا یکفرون بآیات اللہ ویقتلون النبیین ویقتلون النبیین ویقتلون النبیین بغیر حق۔ رب کبریا دا اعلان ہے اللہ دی آیات نو جھٹلانا، رب کبریا دی آیات دا انکار کرنا اور انبیاء دا قتل کرنا۔ یہود دی ابتدا کیا ہے؟ انبیاء دا قتل۔ ابتدا انبیاء دے قتل تو ہوئی، پہلا قتل یہود دا۔ حضرت یعقوب نبی دی آل اولاد بنی اسرائیل یہودی بنے، اور یعقوب نبی دا ہی دوسری بیوی اندروں بیٹا یوسف اللہ نے نبوت عطا فرمائی۔ آئیے پروپیگنڈا دیکھیے، اٹھائیے قرآن۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم مالک کائنات محبوب پیغمبر دے سینہ پاک تے آن والا قرآن، مالک کائنات نے فرمایا واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ آئیے توجہ فرمائیے، مالک کائنات دا قرآن لوگو، مالک کائنات دا 12واں پارہ اللہ پاک دی مقدس کلام دا سورہ یوسف دیاں آیتاں اللہ پاک نے اعلان فرمایا۔ اللہ فرمانے لوگو جو میں چاہاں اوہی ہوندا ہے، اللہ دا امر ہمیشہ غالب آیا کردا۔ پروپیگنڈے کرنے والیاں نے پروپیگنڈے کیتے، لوگو سازشاں والیاں سازشاں تیار کیتیاں، انہاں لوگاں نے اپنے اپنے خیالات دے مطابق پروپیگنڈے تیار کیتے، پر مالک کائنات نے فرمایا واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ اللہ پاک نے فرمایا لوگو جو میں چاہاں وہی ہویا کردا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ پاک نے حضرت یعقوب نبی دی محبت یوسف نبی نال کچھ باقی بیٹیاں نالوں زیادہ فرمائی۔ یوسف نبی یعقوب نبی نو بہت ہی پیارے لگدے نے، حضرت یعقوب یوسف نال بہتیاں محبتاں دا اظہار کرنے والے۔ ایک دن بیٹے نے پروپیگنڈا تیار کیتا، آندے نے اقتلوا یوسف اقتلوا یوسف اب طرحوه ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ اے حضرت یوسف نبی دے بھائی یعقوب نبی دے بیٹے اکٹھیاں ہو کے پروپیگنڈا تیار کر رہے نے، یوسف نو مار دیو قتل کر دیو، یوسف نو کسے کھو اندر سٹ دیو نا۔ جیڑیاں محبتاں یعقوب یوسف نال کر دے نے اوہ محبتاں سانو مل جان گیاں، جیڑا پیار یوسف نال ہے نا یعقوب نبی دا او پیار سانو مل جائے گا۔ آئے اللہ میری توبہ، اینا پائیاں دا پائی نال جناب دشمنی ویکھو، اے یہود نے نہ بھائیاں نو معاف کیتا نہ انبیاء نو معاف کیتا ہے۔ لوگو ہر دور اندر یہودیاں نے قتل و غارت دیاں جناب لینا ہی لا چھڑیاں۔ اللہ میری توبہ، اینا یہودیاں نے ہر دور اندر دھوکہ کیتا ہے، فریب کیتا ہے۔ حضرت یعقوب نبی کول آ گئے، آ کے آندے نے ابو جی انج کرو نا، یوسف نبی ساڑے نال بھیجو، اسیں بار سیر واسطے جاواں گے، میرا یوسف ہی چلے پھرے گا نا۔ یوسف دیاں لتاں کھلیاں ہو جان گیاں، یوسف جناب تو قوت والا طاقت والا بن جائے گا۔ اللہ دی قسمیں لوگو، حضرت
حضرت یعقوب نبی نو دھوکا دینا چاہ رہے نے. ابو جی انج کرو نا, یوسف ساڈے نال بھیج دیو, یوسف طاقتور بن جائے گا, قوتاں والا ہمتاں والا بن جائے گا, ایکسرسائز کرے گا نا, چلے پھرے گا, نسے دوڑے گا, یوسف دے جناب ڈولے موٹے ہو جان گے. حضرت یعقوب انہاں دیاں گلاں اندر آ گئے. یعقوب نبی نے بیٹا نال پہ چڑھے آئے, اینا جناب اپنے پروپو گنڈے دے تاد یوسف نبی نو کھو اندر سٹیا. شام دا ویلا تے واپس آئے, باواں سر تے رکھیاں تے روندے چلاندے ہوئے. مالکے کائنات نے نقشہ کھچیا, وجاؤ اباہم عشاء یبکون, اباہم عشاء یبکون. اور تسی کہو بگیاڑا کھادا یوسف بدر منیرا, اور تسی کہو بگیاڑا کھادا یوسف بدر منیرا, تسی کہو بگیاڑا کھادا یوسف بدر منیرا. تے پرتا اس دا سلامت ریا کیوں نہ ہو گیا لیرا. او بگیاڑ تساں دے نالوں نکلیا عجب نیارا, او بگیاڑ تساں دے نالوں نکلیا عجب نیارا. کرتے دا بے ادب نہ ہویا تے یوسف کا گیا سارا. حضرت توجہ فرمایا جے, روندیاں چلاندیاں میرے یعقوب نبی کو لائے. حضرت جی یوسف نو بھیڑیا کھا گئے. اللہ میری توبہ, لوگو اپنا پروپوگنڈا, پر اللہ پاک دا فیصلہ کچھ اور ہے, انہاں دا پروپوگنڈا کچھ اور ہے. مالکے کائنات نے کھوچو کڈیا تے عزیز مصر بنایا. ایک ویلا آیا اے یوسف نبی دے بھائی اپنے یوسف بھائی دے کول نہ اپنے یوسف بھائی دے کول بکاری بن کے او دے دربار تے کھڑے تے بھیک پہ منگ دینے. مالکے کائنات نے نقشہ کھچیا, ضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ وَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ وَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ. اللہ فرماندے لوگو میں اینا یہودیاں نو ذلیل کر چھڑے, خارج کر چھڑے آئے, در در دے بکاری بنا چھڑے آئے. سبحان اللہ سبحان اللہ. گل سنیا جے توجہ نال, پہلی سازش میرے یوسف نبی نو قتل کرنے دی, پر ہویا وہی ہے جو اللہ دا فیصلہ. واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون. ہوندہ وہی ہے جو اللہ چاہتا ہے, ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے. حضرات ذرا توجہ کرے آجے. حضرت یوسف نبی دے جناب قتل دے پروپوگنڈے بڑھائے. وقت گزردا گیا, وقت بیتدا گیا. حضرت زکریا نبی علیہ السلام دا دور آ گیا. اینا یہودیاں نے میرے زکریا نو قتل کرنے دا منصوبہ بنایا. اٹھائیے البدایہ والنہایہ جلد 2 صفحہ 52 تے بات موجود ہے. حضرت زکریا علیہ السلام نو جڑے بندے نے قتل کیتا ہے, اس بندے دا نام شاہد یہودا یوآس. شاہد یہودا یوآس اے بھی یہودی ہے. یہودیاں دی تاریخ اٹھا کے دیکھو, اس یہودی نے میرے زکریا علیہ السلام نو قتل کیتا. ذرا آگے چلیے حضرات, میں حقائق تو پردہ اٹھانا چاہنا, حقائق تیرے سامنے پیش کرنا چاہنا. میرے یحییٰ نبی دا دور آیا, جڑے یحییٰ نبی دے ذکر اللہ پاک نے اپنی پاک کلام اندر فرمایا. مالکے کائنات نے فرمایا یا یحییٰ یا یحییٰ خذ الکتاب
بقوہ. اللہ پاک نے یحییٰ نبی نو آپ خود آواز مار کے اللہ پاک نے نبوت عطا فرمائیاں. او لوگو اج میرے یحییٰ نبی دا دور آ گیا. ایک بدکارہ یہودیہ عورت زنا کرنے والی بدکاری کرنے والی میرے یحییٰ نبی نو پتا چل گیا. یحییٰ نبی نے اس عورت نو بلایا ہے. بلا کر کے حضرت یحییٰ نبی سمجھا رہے نے معاملہ سلجھا رہے نے. آندے نے بی بی زنا نہیں کری دا, بی بی جناب بدکاری نہیں کری دی. میرے یحییٰ نبی نو سمجھائی جا رہے نے. آخر لوگو یحییٰ نبی سننا انہاں دی ذمہ داری سی سمجھاندیا انہاں یہودیاں نو پتا چل گیا یحییٰ نبی نے ساڑی بدکارہ عورت نو بدکاری تو روک چھڑے آئے. اینا ظالمہ نے پروپوگنڈا بنایا میرے یحییٰ نبی نو بھی شہید کر چھڑیا. اٹھائیے البدایہ والنہایہ جلد 2 صفحہ 64 دے اوپر اے بات موجود ہے. میرے زکریا نبی نو بھی اینا لوگا شہید کیتا, حضرت یحییٰ نبی نو بھی اینا لوگا شہید کیتا. حضرات ذرا آگے چلیے. حضرت شویا علیہ السلام, شویا نبی جس دا دوسرا نام ارمیہ آئے, ارمیہ بھی آکھیا جاندہ ہے, شویا بھی آکھیا جاندہ ہے. حضرات گل سنے آجے اے شویا علیہ السلام نو قتل کرنے والے بھی یہودی نے. اٹھائیے تفسیر بیضاوی جلد 3 صفحہ 248 دی اوپر بات موجود ہے. سیدنا شویا علیہ السلام دے قاتل بھی یہودی. حضرات میں گل مقدی مقام اینا یہودیاں نے نبیاں نو قتل کیتا, نبیاں دے جناب قتل دے در پہ رہے. آخرکار میرے عیسیٰ نبی دا دور آ گیا. عیسیٰ نبی دیاں واریاں آ گئیاں. اینا کمینیاں نے عیسیٰ نبی نو کمرے اندر بند کر لے آئے. اسیاں جناب عیسیٰ نبی نو جناب سولی چڑھا دیاں گے, قتل کر دیاں گے. اپنے قتل کرنے دا منصوبہ بنا لیا. عیسیٰ نبی نو سولی چڑھان دا پروپوگنڈا تیار کر لیا. آئے اللہ میں تیری عظمتاں تو قربان جاواں. مالک کائنات نے فرمایا واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون. اللہ نے ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے. پروپوگنڈا تیار ہو گیا, منصوبہ تیار ہو گیا. میرے عیسیٰ نبی نو سولی چڑھاندہ ایک کمرے اندر عیسیٰ نبی نو داخل کیتا تے جناب آپ بھی اندر آگے سولی چڑھان واسطے. حضرات گل سنے آجے مالک کائنات دا قرآن سورہ نساء اور 156 57 اور 58 نمبر آئے تھے. مالک کائنات نے فرمایا بر رفعہ اللہ الیہ. اللہ فرمانے لوگو میں عیسیٰ نبی نو کمرے دے وچوں ہی آسمان تے اٹھا لیا. وہ اللہ تیریاں کرنیاں. عیسیٰ نبی نو اللہ پاک نے اٹھا لیا اور اینا کمینیاں اینا ظالمہ یہودیاں دے ایک بندے دی شکل اللہ پاک نے عیسیٰ نبی والی بنا چڑی. وَقَوْلِهِمْ إِنَّا قَتَلْنَا الْمَسِيحَ عِيسَى بْنَ مَرْيَمَ رسول اللہ. اپنے اس بھائی نو اپنے یہودی نو سولی چڑھا کے کہندے نے اسی عیسیٰ نبی نو نعوذ باللہ قتل کر چھڑے آئے, اسی عیسیٰ نبی نو سولی چڑھا چھڑے آئے. اللہ پاک نے فرمایا وَمَا قَتَلُوهُ وَمَا صَلَبُوهُ وَلَكِنْ شُبِّهَ لَهُمْ وَمَا قتلوہ وما صلبوہ. اللہ فرماندے نہ اینا قتل کیتا ہے نہ اینا سولی چڑھایا ہے بل شبہ لہم, بلکہ اللہ پاک نے فرمایا لوگو میں اینا دیکھ بندے دی شکل عیسیٰ نبی والی بنا چھڑی اور اینا نے اپنے ہی بندے نو سولی چڑھا چھڑے آئے. عیسیٰ دیواری تے فرمایا بر رفعہ اللہ, میں عیسیٰ نبی نو آسمان تے اٹھا لے آئے. آئے اللہ میری توبہ, اینا لوگاں عیسیٰ نبی دے قتل دے منصوبے بنائے پر ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے. آخر میرے آقا دیاں واریاں آ گئیاں, محبوب کائنات دیاں واریاں آئیاں. لوگوں شمس الضحیٰ دا دور آیا, بدر الدجا دا دور آیا, کونین دے تاجدار دا دور آیا, سید الکونین دا دور آیا. میرے آقا علیہ السلام نو قتل کرن دے منصوبے میرے پاک پیغمبر دے بارے اینا
پروپوگنڈے تیار کی تھے. آخرکار ایک یہودیہ عورت نے میرے آقا دی دعوت کی تھی. صحیح البخاری دی حدیث ہے 2627 نمبر 2627 نمبر صحیح البخاری دی اندر میرے پاک پیغمبر دی دعوت ایک یہودیہ عورت نے کی تھی تے دعوت اندر کھانے اندر زہر ملا چھڑے آئے. اللہ میری توبہ. میرے آقا دا صدیق بھی نال ہے, میرے پاک پیغمبر دا بشر بن برا بھی نال ہے. جدوں بشر نے لقمہ منہ اندر ڈالیا نا تے بشر فوراً دے نے آقا کھانا نہ کھایا جے, محبوبہ کھانا نہ کھایا جے, ایک کملی والی سرکار کھانا نہ کھایا جے. آپ فرماندے نے بشر پیاریا کی گل ہے؟ آندا سونیا اے دے اندر زہر ہے, مینوں کھانے اندروں زہر دی بو آ رہی ہے. اللہ میری توبہ. او لوگوں گل سنیا جے, انہاں لوگاں میرے آقا نو شہید کرنے دا, آقا کائنات نو بھی قتل کرنے دا منصوبہ تیار کیتا. میرے نبی دا بشر موقع تے شہید ہو گیا. نبی دے صحابی دا قاتل کون ہے؟ بولو. حضرت بشر دا قاتل کون ہے؟ عیسیٰ نبی دے قاتل بھی یہودی, شویا نبی دے قاتل بھی یہودی, یحییٰ نبی دے قاتل بھی یہودی, زکریا نبی دے قاتل بھی یہودی. او لوگو حضرت یوسف نبی تے عیسیٰ نبی دے بارے قتل دے منصوبے تیار کرنے والے بھی یہودی. آخر میرے آقا دے برا جناب بشر بن برا دے قاتل بھی یہودی بن گئے نا. آقا نے بھی ایک لقمہ پایا تے منہ اندروں باہر کر سٹے آئے. میرے صدیق نے بھی باہر کر دیتا. آخرکار زہر اندر چلا گیا. او لوگو جدوں میرے آقا دی وفات ہوئی نا, صحیح البخاری دے الفاظ نے میرے پاک پیغمبر نے اپنی وفات تو تھوڑی دیر پہلے فرمایا او جڑی زہر یہودیہ نے کھلائی ہے میں اج بھی اپنے تالو اندر او دا اثر محسوس کر رہا ہاں. معلوم ہوندا ہے میرے آقا دی وفات بھی اسے زہر دی وجہ تو ہوئی. میرے پاک پیغمبر نو بھی اینا زہر پلائی تائیں تے آمینہ دے لال نو شہید آکھیا جاندہ ہے. میرے پاک پیغمبر نو زہر کھلان والے بھی یہودی نے. او لوگو آقا بھی یہودیاں دی زہر دی وجہ تو دنیا تو رخصت فرما گئے. میرے پاک پیغمبر دے قاتل بھی یہودی. آخر میرے صدیق دیاں واریاں آ گئیاں. سن 11 ہجری اندر آمینہ دے لال دنیا تو ٹر گئے یہودیاں دے زہر دی وجہ تو. 2 سال میرے آقا تو بعد سوموار دا دن نے او لوگو جمعہ ثانی دا مہینہ ہے. سیدنا صدیق اکبر سن 13 ہجری دے اندر میرے صدیق دی وفات ہوئی. صدیق بھی آندے نے لوگو میں اس یہودیہ دی زہر دی وجہ تو کائنات تو جا رہا ہاں. میرے صدیق دے اندر بھی جناب جسم اندر بھی اس یہودیہ دی زہر نے اثر کیتا. آقا دے قاتل بھی یہودی, بشر دے قاتل بھی یہودی, صدیق دے قاتل بھی یہودی. حضرات ذرا آگے چلیے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میرے فاروق دیاں آ گئیاں. اور لوگوں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کون فاروق جڑا مشورے زمین تے دیندا ہے اللہ آسمان تو قرآن بنا دیندا ہے. عمر مشورے زمین تے دیندا ہے آسمان تو قرآن بن کے آ جاندا ہے. سبحان اللہ سبحان اللہ. عمر گلیاں جو گزر جائے شیطان گلیاں چھوڑ جاندا ہے. عمر تیری عظمت دے کیا کہنے. میرے عمر دا نام سن کے کیسر و کسرا دے محلات لرز جاندے. او لوگو عمر دا رو بھی اینا ہے, دبدبہ ہی اینا ہے. اینا یہودیاں نے میرے عمر دے خلاف پروپوگنڈا تیار کیتا پر آپ نہ آ سکے. اینا ظالمہ نے ابو لولو فیروز نامی مجوسی نو تیار کیتا. اے حقیقت رافضیت کتاب صفحہ 254 تے بعد موجود ہے. حقیقت رافضیت کھولیے پڑھیے مطالعہ کیجئے صفحہ 254 تے بعد ملے گی. سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو قتل کرنے والا ابو لولو ہے. جی ابو لولو تیار کرنے والا عبداللہ بن سبا یہودی ہے. اے یہودی عبداللہ بن سبا حضرت عمر نو آپ تے قتل نہیں کر سکتا کیونکہ میرے عمر دا رو بھی اینا ہے, ڈر ہی اینا ہے. میرے عمر دا جناب خوف ہی اینا ہے. عمر دے سامنے تے جناب بڑے بڑے لرز گئے. اور لوگوں کیسر و کسرا دے محلات دنیا دا کفر میرے عمر دے سامنے کمبنا شروع ہو گیا. اینا
इन्हां कमीनियां ने इस मजूसी नूं तैयार कीता है, इन्हें मेरे उमर नूं शहीद कीता। मालूम होया है उमर दी शहादत भी यहूदियों दी साजिश नाल हुई। जरा आगे चलिए, हकीकत राफजियत सफ़ा 255 खोलिए। सैयदना उस्मान ज़ुन्नुरैन रज़ी अल्लाह तआला अन्हु, मेरे उस्मान दे खिलाफ जिन्हां लोगों ने प्रोपोगंडा तैयार किया है, जेड़े उस्मान ते पत्थरां दियां बारिशां करके मेरे उस्मान नूं शहीद करने वास्ते आए, जिन्हां लोगों मस्जिद नबवी अंदर मेरे उस्मान ते पत्थरां दियां बारिशां कीतियां, जिन्हां लोगों ने आसाए रसूल उस्मान दे हथों छीन करके तोड़े आए, ये लोग कौन ने? अब्दुल्ला बिन सबा दी तैयार की हुई जमात, चंद लोग कूफा दे, चंद लोग बसरा दे, चंद लोग मिस्र दे, इन्हां तिन्ना रियासत तिन्ना शहरों दे लोग लैकर के अब्दुल्ला बिन सबा ने जमात तैयार की थी। इन्हां दा कमांडर अब्दुल्ला बिन सबा यहूदी, यहूदी सैयदना उस्मान दा कातिल ठहरिया। हज़रात मैं गल किसे किनारे लाना चाहना, तवज्जो ताम कीजिए। गुनहगार दियां टुटियां फुटियां बातें जनाब दिलो दिमाग दी तख्ती ते नोट करके ले जाइए। रब्बे किबरिया दी कसम है, आज मैं हकायक तो पर्दा हटाना चाहना, आज हकीकत तेरे सामने करना चाहना, हकायक तो आगाह करना चाहना। आइए हकायक दी दुनिया अंदर तुसी जनाब तारीख दी वर गर्दानी कीजिए, तारीख पढ़िए, हकायक पढ़िए, अफसाने सुनाए जाते, कहानियां बना बना के बयान कीतियां जांदियां, गले फाड़ फाड़ करके जनाब जाकिरीन वाइसीन जनाब अफसाने बयान कर दे, कहानियां बयान कर दे। ये नहीं वेंदे हकीकत अंदर कातिल कौन है। हज़रात आज मैं बयान करना चाहना असल मुजरम कौन है, असल मुजरम कौन है। सैयदना उस्मान दा कातिल कौन है, सैयदना अली दा कातिल कौन है, हसन दा कातिल कौन है, हुसैन दा कातिल कौन है, आले रसूल दा कातिल कौन है, अहले बैत दा कातिल कौन है, आमीना दे लाल दा कातिल कौन है, सिद्दीक दा कातिल कौन है, फारूक दा कातिल कौन है, अंबिया दा कातिल कौन है, शुहदा दा कातिल कौन है, अस्दिका दा कातिल कौन है, औलिया दा कातिल कौन है, सहाबा दा कातिल कौन है। हकीकत अंदर यहूदी है, जो यहूदी फट करके राफजी बने हैं, यहूदी फट करके मिर्जाई बने हैं, यहूदी फट करके खारजी बने हैं, और आज शिया दी शक्ल अपना करके यहूदी शिया दे लिबास दे अंदर आ करके मेरे हुसैन दे मातम करे। हज़रात छुपाया जुर्म छुपया नहीं कर दे, छुपाया जुर्म छुपया नहीं कर दे। आइए हकायक तो पर्दा हटाना चाहना, उठाइए हकीकत राफजियत सफ़ा 255 के बाद मौजूद हुए। मेरे उस्मान दा कातिल कौन है? बोलो, उस्मान दा कातिल कौन है? उस्मान शहीद हो गए रज़ी अल्लाह तआला अन्हु। मेरे उस्मान नू बड़ी बेदर्दी नाल शहीद कर दिता गया। हज़रात मैं इख्तिसार नाल बात अर्ज करना चाहना, सैयदना ज़ुन्नुरैन रज़ी अल्लाह तआला अन्हु शहीद हो गए। इधर मुल्क शाम दे अंदर मेरे उस्मान दा कमांडर सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु, सैयदना मुआविया दी एक बहन मेरे उस्मान दे नका अंदर जिदा नाम सैयदा नाइला, हज़रत मुआविया दी एक बहन नबी कायनात दे नका अंदर जिदा नाम सैयदा उम्मे हबीबा। और लोग गल सुने जे, गल ध्यान नाल सुनिया जे, एक हिसाब नाल मेरा मुआविया पूरी कौम दा मामा भी लगदा है, एक हिसाब नाल मेरा मुआविया पूरी कौम दा कमांडर भी लगदा जे। हज़रत अमीर मुआविया कातबे वही भी ने, मुआविया दे मेरे नबी नाल तल्लक भी बड़े गहरे ने। मुआविया खड़ी हो गए, नाइला बहन ने कटियां उंगलियां मुआविया दी झोली अंदर मुआविया दे सामने सुटियां। मुआविया अज तेरे दमाद और नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम, अज तेरे बहनोई और नबी रहमत दे दमाद नू जनाब बड़ी बेदर्दी नाल शहीद कर दिता गया है। मुआविया अपने बहनोई सैयदना उस्मान, अपने बरदर-इन-ला सैयदना उस्मान दा बदला लेना है। मुआविया ने आख्या बदला लेना है, खिलाफत अलीउल मुर्तज़ा दे कोल आ गई। और ये यहूदी अब्दुल्ला बिन सबा एदा प्रोपोगंडा एदी तैयार की हुई जमात सैयदना अली दी फौज अंदर शामिल हो गई। आपस अंदर जंगा होइयां, जंगे जमल होई, हजारों सहाबा शहीद होए, जंगे सफीन हुई, हजारों सहाबा शहीद होए। इन्हां सहाबा दी शहादत दा जरिया ए अब्दुल्ला बिन सबा बने आए, ए यहूदी बने। जंगे जमल और जंगे सफीन दे हजारों शुहदा नु कत्ल करने वाले, शहीद करने वाले यहूदी ने आखिर वेला आ गया। अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु, मेरे अली रज़ी अल्लाह तआला अन्हु खलीफा बन गए। लोगो सन 35 हिजरी, सन 11 हिजरी अंदर आका ने
نے وفات پائی، 13 ہجری اندر صدیق نے وفات پائی، 23 ہجری دے آخر اندر میرے جناب عمر رضی اللہ تعالی عنہ زخمی ہوئے، 24 ہجری دی پہلی تاریخ، پہلا مہینہ، پہلا دن فجر دے ٹائم میرے عمر شہید ہو گئے۔ لوگوں اگے گل سنیا جے، جناب سن 35 ہجری اندر میرے سمان شہید ہوئے تے خلافت علی المرتضیٰ دے کول آ گئی، جنگ جمل ہوئی، صفین ہوئی، سن 40 ہجری آ گئی، مسجد علی کوفہ شہر علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو شہید کرنے والا کون ہے؟ علی دا قاتل کون ہے؟ یہودی میرے سمان تو بعد، جنگ جمل تے صفین تو بعد اس عبداللہ بن سبا یہودی دی جماعت پھٹ کے دو ٹوٹیاں اندر بکھر گئی، دو گروہ اندر بکھر گئی۔ ایک گروہ اپنے آپ نو خارجی کہندا ہے، دوسرا گروہ اپنے آپ نو رافضی کہلوان لگ گیا۔ جیڑے خارجی بنے نے اے علی المرتضیٰ تے اہل بیت نو کافر کہندے سن، نعوذ باللہ من ذالک، اور جڑے رافضی بنے نے اے آندے نے علی مولا مشکل کش، اے آندے نے دم دم دے اندر علی، دم دم دے اندر علی، حقیقت دے اندر جناب اصل علی ولی اللہ خلیفۃ بلا فصل، علی ہی خود ساری کائنات دا مالک ہے۔ آندے نے زمین بنی تے علی دی وجہ تو، آسمان بنے تے علی دی وجہ تو، جے نبی آئے تے علی دی وجہ تو کائنات دا نظام بنے تے علی دی وجہ تو۔ میں ایک ذاکر نو سنے ہیں، او کمینہ آندہ ہے اللہ آئے تے علی دی وجہ تو، اگر علی نے نہ آنا ہوندہ نہ زمین بندی نہ آسمان بندہ، علی نے نہ آنا ہوندہ نہ کائنات دا نظام بندہ، علی نے نہ آنا ہوندہ آمینہ دلال نہ آندے، علی المرتضیٰ نے نہ آنا ہوندہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے نبوت نہ مل دی، علی المرتضیٰ رضی اللہ عنہ نے نہ آنا ہوندہ تو اللہ بھی نہ آندے۔ اللہ میری توبہ آندے علی علی کہہ لو تب بھی ٹھیک ہے، اللہ اللہ کر لو تب بھی ٹھیک ہے، اللہ ہی علی ہے، علی ہی اللہ ہے، نعوذ باللہ من ذالک۔ حضرات توجہ فرمائیے، میں علی دا منکر نہیں، میں اس بات نو ڈنکے دی چوٹ کہنا چاہنا، میرے مسلک دا اعلان ہے، میرے مسلک دا منہج ہے، میرے مسلک دی دعوت ہے۔ جنہ علی دا منکر ہے دار اسلام تو خارج ہے، جنہ حسن دا منکر ہے اسلام دا کچھ نہیں لگدا، جنہ حسین دا منکر ہے اسلام تو خارج ہے، اہل بیت دا منکر اسلام تو خارج ہے۔ پر انصاف چاہیے، انصاف چاہیے۔ حضرات خود ہی علی المرتضیٰ نو قتل کرنے والے، خود ہی حسن دے قاتل، خود حسین دے قاتل، خود اہل بیت دے قاتل، خود آل رسول نو قتل کر کے اور خود ماتم کرنے والے، من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ، نبی رحمت دا اعلان ہے، جو گریبان پھاڑے گا، جو نوحہ کرے گا، جو رخسار پیٹے گا، صحیح البخاری دی حدیث ہے، میرے پاک پیغمبر نے فرمایا فلیس منا فلیس منا فلیس منا، او میرا نہیں، میں محمد اس دا نہیں صلی اللہ علیہ وسلم۔ اعلان نبوت کونین دے تاجدار دا اعلان ہے، جیڑا نوحہ کرے گا، وویلا کرے گا، سینہ کو بھی کرے گا، رخسار پٹے گا، میرے پاک پیغمبر نے فرمایا ہے جہلیت دی پکار لگائے گا، صحیح البخاری دی الفاظ ہے فلیس منا، میں اس دا کچھ نہیں لگتا، او میرا کچھ نہیں لگتا۔ توجہ فرمائیے، ایک گروہ خارجی بن گیا، ایک گروہ رافضی بن گیا، اور پھر یہودیاں دی سازش دیکھو، جیڑا گروہ خارجی بنے ہیں اس گروہ کولوں علی المرتضیٰ شہید کروائے، تے جیڑا گروہ رافضی بنے ہیں ایک گروہ نو حضرت حسن دے ہاتھ بیعت کروا کے حسن نو وقت دے خلیفہ بنا لیا۔ سن 40 ہجری ہے، علی المرتضیٰ شہید ہو گئے، بیعت حضرت حسن دے ہاتھ ہو گئی، حسن وقت دے خلیفہ بن گئے۔ ادھر امیر معاویہ نو خط لکھے ہے، آندے نے معاویہ اگر حسن تیرے حوالے کر دئیے رضی اللہ تعالیٰ عنہ، حسن تیرے حوالے کر دئیے کنا انعام دیں گا۔ حضرت حسن نو آندے نے، حضرت معاویہ نو آندے نے، یہی راہ
राफजी कमीने कूफा वाले आंदे ने अगर हसन तेरे हवाले कर दईए ते की नामो के नाम देगा। हजरत मुआविया रज़ी अल्लाह अन्हो दे कोल खबर गई ना, मुआविया दी अखां चों आंसू आ गए। उठाइए तारीख तबरी, उठाइए अल बिदाया व नहाया, उठाइए इब्ने खुल्दुन, उठाइए सैयद तारीखुल इस्लामी और लोगों तारीख दा मुताला कीजिए। शिया दी किताब कशुल गुम्मा उठाइए, शिया दी किताब अल इरशाद शेख मुफीद वाली उठाइए, शिया दी किताबां दा मुताला कीजिए। हजरत अरबली ने लिखे, शेख मुफीद ने लिखे, शिया ने लिखिया है। हजरत जनाब अमीर मुआविया नु खत लिखिया, अगर हसन तेरे हवाले कर दिए की सानू अता करेगा। इधर हजरत हसन कोल आए, आके कहते ने अमीर मुआविया तुहाडे कोल कत्ल करके ले आइए कि इनाम व किराम मिलेगा। हजरत दोनों नु आपस अंदर भड़काना चाह रहे ने, लड़ाना चाह रहे ने, शहीद करवाना चाह रहे ने। वही पुराना मनसूबा जेड़ा अंबिया तो लेकर के आज तलक चला आ रहा है, अंबिया नु कत्ल कर दे आ रहे, आज जनाब हजरत हसन नु शहीद करवाना चाह रहे, अमीर मुआविया नु जनाब हसन नाल लड़ाना चाह रहे ने। मेरे हसन बड़े दूर अंदेश सन। एक दिन मेरे पाक पैगंबर जनाब मिंबर रसूल ते खुतबा दे रहे ने, आका कायनात दा नवासा हसन आया, लंबा चोला पहने आए। हसन कभी गिरदे कभी उठ के खड़ा होंदे, कभी गिरदे कभी खड़ा होंदे। मेरे पाक पैगंबर जनाब मिंबर तो उतरे, खुतबा छोड़िया, मिंबर छोड़िया, स्पीकर छोड़िया, नीचे उतरे, आगे बढ़े, हसन ने उठाया, सीने लगाया, वापस आए, मिंबर के ऊपर चढ़े, मुखातिबीन नु जनाब सामीन नु मुखातब करके ऐलान फरमाया, सामीन सुन लीजिए, मस्जिद नबवी दे मिंबर ते कौनैन दा ताजदार खड़ा होकर के, नबी रहमत खड़ा होकर के, जनाब शम्स व ज़ुहा दे चेहरे वाला जनाब मस्जिद नबवी दे मिंबर ते खड़ा होकर के ए बात डंके दी चोट कहना चाह रहे, इन नबनी हादा सय्यदुन युस्लिहुल्लाहु अला यदैहि बैना फिअतैनि अज़ीमतैनि मिनल मुस्लिमैन। सही अल बुखारी दी अल्फाज, सही मुस्लिम दी अल्फाज, सुनन अबू दाऊद दी हदीस है, जामे तिरमिज़ी दी हदीस है, सुनन निसाई दी हदीस है, मिशकातुल मुसाबी अंदर मौजूद, बुलूगुल मराम अंदर मौजूद। हजरत आइए हक़ाइक़ दी जिंदगी अंदर आइए। मेरे पाक पैगंबर ने ऐलान फरमाया, ए मेरा बेटा मामूली बेटा नहीं, ए ओ बेटा है, अल्लाह मुसलमाना दियां दो अजीम जमातां नु इस मेरे हसन दे जरिए इकट्ठियां फरमाएगा, हसन सुलह करवाएगा। दो मुसलमाना दियां अजीम जमातां दी हसन सुलह करवाएगा। अमीर मुआविया नु काफिर कहने वाले उठाइए उठाइए तवारीख, उठाइए नबी रहमत दी हदीस या नबी रहमत दी जुबान ते इतराज कर या अपनी जुबान नु काट दीजिए। हजरत अपनी नपाक जुबान, जिस नपाक जुबान नाल मुआविया नु काफिर कह रहे हैं, या नपाक जुबान खींच करके अपने मुंह में से निकाल दीजिए या नबी रहमत पे इतराज कीजिए। कौनैन दे ताजदार दे इस कौले मुबारक नबी रहमत दी हदीस मुबारक नु झूठा साबित कीजिए। मेरे पाक पैगंबर ने मस्जिद नबवी अंदर मिंबर रसूल ते चढ़ के आखे, दो मुसलमाना दी जमातां दे दरमियान मेरा हसन सुलह करवाएगा और तू मुआविया नु काफिर कहीं नहीं। मेरे पाक पैगंबर ने फरमाया, मुसलमाना दी जमात मुआविया वाली, मुसलमाना दी जमात हसन वाली, दोनों मुसलमान ने तो जनाब मुआविया नु काफिर कहीं नहीं, मुआविया दी जमात नु काफिर कहीं नहीं। और खारजी सुन लीजिए, अली मुर्तदा को काफिर कहने वाले, अहले बैत को काफिर कहने वाले, अली मुर्तदा के जनाब साथ मिलने वालों को काफिर कहने वाले, सुन लीजिए, मेरे पाक पैगंबर ने इनको मुसलमान कहा। हसन ने मुसलमानों की सुलह करवाई, हसन ने दो मुसलमान जमातों को मिलवाया और तेरे इमाम हसन ने उनको मुसलमान कहा, नबी रहमत ने मुसलमान कहा, अली मुर्तदा ने दोनों जमातों के जनाजे पढ़ाए और तू किस मुंह से उनको काफिर कहेगा। आइए तवज्जो फरमाइए, हजरत हकायक तो आगाह करना चाहना, तवज्जो है नहीं है, सारे दी है। हजरत हसन रजी अल्लाह, कहो रजी अल्लाह हो ताला अन्हु, हसन रजी अल्लाह अन्हु। मालूम हो गया बड़े दूर अंदेश ने, पता चल गया ये लोग मैनू ते मुआविया नू लड़ा के मराना चाह रहे हैं। आपने खत लिखा, मुआविया मैं सुलह करना चाह, मुआविया मैं सुलह करना चाहना। मुआविया ने वापस लिखा, किवें करोगे? हसन फरमांदे ने, तुसी अमीर होवोगे मैं गरीब होवांगा, तुसी हुक्मरान होवोगे मैं रियाया होवांगा। दुनिया का पहला बैलेंस चेक जारी होया, पहला अमीर मुआविया ने खाली पेज के नीचे
سائن فرمائے سرکاری مور لگائی حسن وال روانہ فرمایا حسن جو دل کردہ شرط لکھ دے معاویہ نو منظور ہے جو دل کردہ لکھ دے حسن نے رضی اللہ عنہ نے چند شرطاں لکھیاں سلو ہو گئی آپ حسن نے انہوں بلایا کوفیاں نو رافضیاں نو جڑے حقیقت اندر یہودی سن بلا کے فرمان لگے میں سلو کرنا چاہنا سیدنا معاویہ نال اٹھائیے الارشاد شیخ مفید دی صفحہ 102 شیعہ دی کتاب اندر لکھے کشف الغمہ اندر لکھے ہے ایک کمینہ کھڑا ہویا ہے حضرت حسن دے نیچے جو مسلح بچھے ایک پاسوں پکڑ کے کھینچ کر کے کہندہ یا مذل المومنین تسی امیر المومنین نہیں تسی مومنہ نو ذلیل کرنے والے ہو نعوذ باللہ من ذالک اندھے مذل المومنین نعوذ باللہ ایک اور آگے بڑھے حضرت حسن دے خنجر مارے زخم گہرا ہو گیا حسن نو اٹھایا گیا آپ نو جناب گھر لے جایا گیا علاج کروایا گیا آخر معاویہ آ گئے مسجد علی ہے کوفہ شہر ہے علی المرتضیٰ دی مسجد اندر ممبر علی تے سیدنا معاویہ نو بٹھایا حضرت حسن نے فرمایا ابسط یدک ہاتھ بڑھائیے ہاتھ پھیلائیے امیر معاویہ نے ہاتھ پھیلایا حضرت حسن نے ہاتھ دے اوپر ہاتھ رکھا اعلام و اہل بیت شیعہ دی کتاب حوالہ نوٹ کیجئے سیدنا حسن دے الفاظ نوٹ کیجئے سیدنا حسن نے معاویہ رضی اللہ عنہ دے ہاتھ تے بیعت کر کے فرمایا آذو یدی فی ید امیر المومنین میں آج اپنا ہاتھ امیر المومنین دے ہاتھ اندر ہاتھ دے کر کے اینا دی بیعت کر کے جناب اینا نو مومنہ دا امیر تسلیم کر چکے ہاں اور اتنی بات کرنے تو بعد اپنے بھائی حسین وال نظر دوڑائی فرمایا قوم فبائیے کھڑے ہو جائیے بیعت کیجئے حضرت حسن نے فرمائی اپنی فوج دے کمانڈر قیس بن سعد وال نظر دوڑائی قوم فبائیے کھڑے ہو جائیے بیعت کیجئے سیدنا حسن نے خود بھی بیعت کی تھی حضرت حسن کو بھی بیعت کروائی فوج دے کمانڈر کہندے نے بیعت کر کوفی سی نا انداز ذرا ٹائم دیو ٹائم لے لے جا کے کوفیاں نو اکٹھیاں کر کے تاریخ طبری اندر لکھے امام طبری رحمہ اللہ کوفیاں نو اکٹھیاں کر کے کہندہ ہے اس گمراہ امام نعوذ باللہ امام حسن امیر المومنین کہہ رہے نے اور یہ کہندہ ہے اس گمراہ امام دی بیعت کر لئیے یا بغیر امام دے ادا مقابلہ کریے کوفی کہندے نے بیعت کر لو واپس آیا بیعت کی تھی کوفی سارے نے بیعت کر لئی سن 41 ہجری تو لے کر کے 60 ہجری تلک 20 سال بلا شرکت غیر سیدنا امیر معاویہ نے حکومت فرمائی سن 49 یا 51 ہجری اندر اور ایک روایت اندر سن 47 ہجری آیا 47 اندر یا 49 اندر یا 51 اندر سیدنا حسن شہید ہو گئے حسن نو زہر کھلایا گیا یہ بعد روایات اندر ہوندے جڑا زخم مدائن دے جناب اس مقام تے اینا کوفیہ نے سلو دی وجہ تو حضرت حسن نو لگایا اس زخم دی وجہ تو حسن شہید ہوئے اور ایک روایت اندر ہوندے حسن نو بار بار زہر پلایا گیا آخر کار سن جناب 51 ہجری اندر حسن نو ایسا زہر پلایا گیا آپ دی آنتڑیاں کٹ کٹ کر کے باہر آ گئیاں میرے حسن شہید ہو گئے حضرات میں پوچھنا چاہتا ہوں حسن کے قاتل کون ہے علی المرتضیٰ کے قاتل کون ہے حسن کو بھی شہید کرنے والے یہی کوفی ہے علی المرتضیٰ کو شہید کرنے والے یہی کوفی ہے سن 60 ہجری آئی امیر معاویہ وفات پا گئے یزید کمانڈر بنا یزید نے لوگوں سے بیعت لی یزید خلیفہ بنا حضرت حسن جناب علیہ السلام کو بیعت کے لیے کہا گیا حسین رضی اللہ تعالی عنہ کو بیعت کے لیے کہا گیا سیدنا عبداللہ بن زبیر کو کہا گیا فرمایا مجھے مہلت دیجئے رات گزارنے دیجئے صبح فیصلہ کر کے بتلاؤں گا سبھی کے سامنے بیعت کروں گا رات جناب سیدنا عبداللہ بن زبیر اور سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہما مدینہ سے نکلے مکہ چلے گئے اہل و عیال سمیت بیوی بچوں سمیت گھر بار سمیت مدینہ چھوڑا مکے آ گئے جب مکے آ گئے کوفیوں کو پتہ چل گیا
کنہاں نوں پتہ لگ گیا؟ قاتلاں نوں پتہ چل گیا حسین مکے آ گئے نے، شکار مکے آ گیا، نعوذ باللہ۔ انہاں خط لکھیا حسین سانو پتہ چلیا ہے تسی یزید دی بیعت نہیں کیتی، مکے آ گئے ہو، کیتی اسی بھی کوئی نہیں، تہاڈا انتظار کر رہے ہیں، آ جاؤ۔ ایک نہیں، ایک روایت اندر پڑھی ہے 500 خط، ایک روایت اندر پڑھی ہے 1200 خط، ایک روایت اندر پڑھی ہے 18,000 خط آئے۔ آپ نے مسلم بن عقیل نوں بھیجے۔ مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ مکہ چھوڑے ہیں تے کوفے جا رہے نے۔ حضرات گل سنے جے کوفے آئے، میں گل مختصر کرنا چاہنا، حقائق تو پردہ ڈانا چاہنا۔ کوفے والیاں نے 32,000 بندیاں نے سیدنا جناب مسلم بن عقیل دے ہاتھ بیعت کی تھی، تے مسلم نے خط لکھیا حسین آ جاؤ آ جاؤ، کوفی ہاتھ بیعت کرنے واسطے تیار نے۔ ادھر کوفہ دا گورنر نعمان بن بشیر صحابی رسول ہے، بڑا نرم دل آدمی، ادھر بیعت کر رہے نے تے ادھر نعمان بن بشیر نو کہندے نے مسلم آ گیا ہے اپنا سنبھالا کر لو۔ اے حضرت نعمان بن بشیر آندے نے چلو کوئی گل نہیں، خیر ہے، صحابی رسول ہے، نرم دل ہے، نرم مزاج ہے، سیدنا حسین ابن علی دے بارے، مسلم بن عقیل دے بارے بڑی نرم طبیعت رکھن والے نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ اے نہ کوئی نوٹس نہیں لیا، اے نہ کوفیاں نے ویکھیا نعمان لڑائی نہیں کرنا چاہتا، مسلم نو شہید نہیں کر رہا، انہاں کمینیاں نے خط لکھیا یزید نو کہ کوفے دے حالات خراب ہو رہے نے، حالات سنبھالیے۔ یزید نے خط لکھیا جناب بصرہ دے حکمران عبید اللہ بن زیاد نو، جائیے کوفے دے حالات کنٹرول کیجئے، حالات خراب ہو رہے نے، کوفے دے جا کے کنٹرول کیجئے۔ عبید اللہ بن زیاد کوفے آیا ہے، ادھر آمد حسین دے نعرے لگ رہے نے، کوفی حضرت حسین دا انتظار کر رہے نے۔ ادھر جناب عبید اللہ کوفے آ گیا، انہیں مڑاسا مارے ہے، اپنا منہ چھپایا، اکھاں ننگیاں نے، پگ بنی ہے تے پگ دا ایک پلو پرانے جٹکے دور دے مطابق پگ دا ایک پلو اپنے جناب چہرے تے لے ہے، اپنا سارا چہرہ جناب چھپا کر کے آیا، اکھاں ننگیاں نے، لوگاں سمجھے حسین بن علی آ گئے۔ اے سیدھا دارالخلافہ اندر گیا، گورنر ہاؤس اندر گیا، مسجد علی دی اندر گیا۔ حضرات گل سنے آجے ایتھے آ کے نا انہیں جناب کوفیاں نے کٹھیاں کیتا، اعلان کیتا ہے، آندہ کوفیو جان دے ہو میں زیاد دا بیٹا وہاں، میں قتل کر کر کے لاشاں دے ٹھیر لا دیا گا، چھوڑ دیو مسلم نو، چھوڑ دیو حسین نو، آؤ میرے ہاتھ تے بیعت کرو، یزید دی بیعت کیجئے۔ انہیں سارے کوفی سرداروں نو بلایا تے جناب اپنے ہاتھ اندر لے ہے، آندہ میری منو گے مال بھی دیاں گا، کی کراں گا؟ مال بھی دیاں گا، وک گئے، آندہ پیسہ دیاں گا، لالچ دیتا، جے میری مان لو گے، نہ منو گے تے پھر تلوار فیصلہ کرے گی۔ انہاں سرداراں نے اپنے اپنے قبیلے والیاں نو بلایا، آندے نے مسلم نو چھوڑ دے ہو تے مسلم دی تلاش شروع ہو گئی۔ گل مختصر کرنا چاہنا، فوجی مسلم نو تلاش کر رہے نے، پتہ چلیا مسلم ہانی بن عروہ دے گھر اندر حضرت ہانی نو پکڑیا گیا، گرفتار کر لیا، جناب پورے کوفہ اندر شور پہ گیا کہ ہانی قتل ہو گیا، حالانکہ ہانی گرفتار ہویا ہے۔ ادھر جدوں شور پہ گیا نا، ہانی دے گھر والیاں نے روڑا پا چھڑیا، بیبیاں نے رونا شروع کر دیتا ہے، گھر والیاں نے واویلا شروع کر دیتا ہے۔ حضرت مسلم بن عقیل نو بڑا دکھ ہویا، مسلم 12,000 فوجی لے کے، ایک روایت اندر آندا ہے 80,000 فوجی لے کے حضرت مسلم کوفیہ نو لے کے جناب گورنر ہاؤس دا محاصرہ کر لیا ہے تاکہ عبید اللہ بن زیاد نو کلو انتقام لیا جائے۔ جدو مسلم فوجی لے کے آئے، عبید اللہ بن زیاد نے دبکا مارے ہے تے نال لالچ دیتا ہے، سارے نس گئے، 4,000 رہ گئے، ایک اور دبکا لایا ہے، 4 رہ گئے، پھر پیر کھڑکایا تو وہ بھی نس گئے۔ یہودی سن نا،
پیراں دے کچے دل دے نکمے اندر دے کوڑے اندر دے کھوٹے حضرت مسلم تنہا رہ گئے انہیں مسلم نو پکڑیا تے گرفتار کر لیا گل مختصر کرا میرے مسلم شہید ہو گئے ہانی بھی شہید کر دیتے گئے ادھر حضرت حسین آ رہے نے خط پہنچے حسین واپس مڑ جاؤ کوفے نہ آیا جے حالات خراب نے حسین نے مکے چو کوفے آندا منصوبہ بنایا حضرت عبداللہ بن زبیر نے روکے ہے عبداللہ بن عمر نے روکے ہے عبداللہ بن عباس نے روکے ہے جناب دیگر صحابہ اکرام نے روکے ہے عبداللہ بن عباس کون نے میرے پاک پیغمبر دے چاچے دا بیٹا حضرت حسین دا نانا لگدا ہے میرے آقا دا چچا زاد بھائی حضرت عبداللہ بن عباس اے نبوی خاندان دا سب تو پرانا بابا ایک کوئی بزرگ رہ گیا ساریاں تو وڈیرا آ کے آندا حسین کوفے نہیں جانا حسین پتر کوفے نہیں جانا حسین آندا نانا جی میں جاواں گا میں نہیں دے رکنا حضرت عبداللہ فرماندے نے بیٹا اگر مینوں اس گل دا پتہ چل جائے میں تیری اونٹنی دے سامنے لیٹ جاواں تیری اونٹنی اپنے پیراں نال میرا کچومر نکال دے میری لاش ویکھ کے تینوں ترس آ جائے واپس مڑ جائے میں ایک کم کرنے واسطے بھی تیار ہاں پر پتر کوفے نہ جائیں پر حسین نہ رکے حضرت عبداللہ بن عمر آ گئے آندے نے حسین کوفے دیاں تلواراں تواڈے خون نال رنگیاں نظر آ رہی نے کوفے دے دل تواڈے نال نے تلواراں عبید اللہ بن زیاد نال نے اوتھے نہ جایا جے اللہ میری توبہ پر حسین آندے نے میں جڑا ارادہ کر لیا اس کو واپس نہیں لوٹ سکدا 8 ہجری ہے 8 ہجری جدوں لوگ حج کرنے واسطے مکے جا رہے نے تے حسین مکیوں کوفے جا رہے نے دل مضطرب سے پوچھ اے بزم رونق میں آیا نہیں لایا گیا کدوں دل کردا ہے حسین دا مکہ چھوڑ کے حج والی سعادت چھڑ کے اور منا مزدلفہ عرفات چھڑ کے کوفے جان حسین دا دل نہیں کردا پر دل مضطرب سے پوچھ اے بزم رونق آیا نہیں یہاں لایا گیا واللہ غالب علی امری ولکن اکثر الناس لا یعلمون حسین آئے نہیں حسین نو تقدیر لے کے آ رہی حسین آندے نے میں کوفے جانا ہے صحابہ نے بار بار روکیا پر نہ روکے آخر کار چل دیاں ادھر 8 ہجری نو حسین مکیوں چل پے ادھر 8 ہجری نو مسلم تے ہانی نو قتل کر دیتا گیا ہے رستے اندر قادسیہ دے مقام تے پہنچے اگوں اہل بیت دا شاعر جڑا اہل بیت دی مدح اندر شعر پڑھیا کردا محبت دا اظہار کیتا کردا پھر ذوق نامی شاعر اگوں عراق چوں آ رہے ہیں حضرت حسین بوجھدے نے کی حالات نے آندا حسین کوفے نہ جایا جے حالات خراب نے پر حسین نہ باز آئے آگے چلے اگوں حسین نو مسلم دا خط ملیا کہ مسلم شہید ہو گئے حسین نے واپسی دا ارادہ کیتا ہے پر حسین دے نال مسلم دے پائی نے آندے نے حسین ہن بدلہ لے کے جاواں گے مر جاواں گے یا مار دیاں گے ہن پیچھے نہیں لوٹنا آخر کار چل دیاں عراق دے بارڈر تے پہنچے آگے عبید اللہ بن زیاد نے ہر بن یزید تمیم 1000 دا لشکر دے کر کے جناب گشت واسطے بھیجے ہیں 4000 دا لشکر عمر بن سعد بن ابی وقاص نو دے کر کے انہیں جناب کوفہ تو باہر کھڑیا کیتا ہے اور لوگوں گل سنے آجے اور بن یزید تمیمی ملے آندے حسین واپس پلٹ جاؤ حج موقع ہے پر حسین واپس نہ لوٹے آگے چلے حضرت حسین رضی اللہ تعالی عنہ عمر بن سعد دے کول آگئے 1000 لشکر ہور والا 4000 دا لشکر عمر بن سعد والا 5000 دا لشکر اے میرے حسین رضی اللہ تعالیٰ دے سامنے ہو گیا آندے نے حسین واپس پلٹ جاؤ موقع اگے نہ جایا جے حسین سانو تہاڈی گرفتاری واسطے بھیجیا گیا ہے پر اسی گرفتار نہیں کر دے موقع پیچھے مڑ جاؤ حسین کدی بھی عبید اللہ معاف نہیں کرے گا بڑا صفاق آدمی ہے بڑا کمینہ آدمی ہے عبید اللہ بن زیاد بڑا کمینہ آدمی ہے آگے نہ جائیے گا حسین رضی اللہ تعالیٰ نے 3 شرائط پیش کی تھی یا مکے جان دے ہو یا بارڈر تے بھیج دے ہو لڑائی کردہ شہید ہو جاواں گا یا پھر مینوں دمشق
یزید کو جان دے ہو جویں میرے بھائی حسن نے امیر معاویہ نال سلوک کر لئی سی ایویں میں یزید نال سلوک کر لواں گا مینوں دمشق جان دے ہو عمر بن سعد نو یہ گل بڑی پیاری لگی تے خوش ہو گیا آندا حسین ٹھہرو میں عبید اللہ وال پیغام بھیجنا عبید اللہ نو پیغام ملیا کہ حسین نے 3 شرطاں دے بارے آکھیا ہے عبید اللہ بھی خوش ہو گیا عبید اللہ آندا حسین جیڑیاں دل کردا ہی من لے تناں چوں جو تینوں منظور ہے من لے پر حسین عبید اللہ دے کول حضرت حسین دا ستیلا مامو متریا مامو شمر ذل جوشن بیٹھا ہے شمر آندا عبید اللہ انج نہیں شکار ہاتھ آیا کڈی دا نہیں کون ہے حضرت حسین دا ستیلا مامو بینزی نے آکھا سی نا مجھے اپنوں نے مارا غیروں میں کہاں دم تھے میری کشتی وہاں ڈوبی جہاں پانی کا اپنے ہی مار دیں بیگانے دی کی جرت ہے بیگانے دی کی ہمت سی عبید اللہ آندا حسین جو دل کر دئی کر لے شمر آندا ایویں نہیں ہاتھ آیا شکار نہیں چھڑی دا اللہ میری توبہ عبید اللہ نے شمر دی گل منی تے شمر نو کہندا تو چلا جا اگر ساڈے ہاتھ تے بیعت شمر کہندا حضرت حسین نو آکھو ساڈے ہاتھ تے بیعت کرن پھر اسی یزید کو لے کے جاواں گے اے عبید اللہ نے شمر نو بھیجیا جا کے جناب حضرت حسین کولوں بیعت لے لے اگر حسین بیعت کر لین تو ٹھیک وگرنہ فوج دا کمانڈر خود بن جائی حسین نو کہو لڑائی واسطے تیار ہو جان رضی اللہ تعالی عنہ حضرات گل سنیا جے شمر آئے عمر بن سعد نو آ کے کہندے حسین نو کہو ساڈے ہاتھ تے بیعت کرن حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نو شمر دے ہاتھ تے عبید اللہ دے ہاتھ تے بیعت دا آکھیا گیا حسین نے فرمایا حسین دی گردن کٹ تو سکدی ہے پر جھک نہیں سکدی حسین دا سر کٹ سکدا ہے چک سکدا بات لگے حسین جھک سکدا اسی چکنا سکھیا ہے کٹنا نہیں سکھیا حسین نے کٹنا سکھایا ہے جھکنا نہیں سکھایا حسین آندے نے حسین شہید ہو جائے گا پر جھکے گا نہیں اے نہ دیاتے بیعت نہیں کرے گا ایک رات دی مہلت دیو سویرے فیصلہ کرانگے رات دی مہلت مل گئی 9 محرم میں مہلت رات دی مل گئی صبح 8 بجے کربلا دے میدان اندر پہنچے افسانے بیان کرنے والو 10 دن پانی بند رہا 3 دن پانی بند رہا یہ ہو گیا وہ ہو گیا فلاں ہو گیا ٹمک ہو گیا ادھر ادھر دیاں کہانیاں تے جھوٹے افسانے بیان کرنے والو آؤ حقائق دی اندر کشف الغمہ شیعہ دی کتاب اربلی دی کتاب اٹھائیے شیخ مفید دی کتاب الارشاد اٹھائیے اعلام و اہل بیت اٹھائیے شیعہ دیاں کتاب اندر لکھے ہے صبح 8 بجے 10 محرم والے دن حسین دا قافلہ میدان کربلا اندر اترے ہے 8 بجے کربلا دے میدان اندر اترے ہے تے حسین رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دی 5000 فوج نو حسین نے تقریر کی تھی حسین آندے نے لوگو سن لو میں اس نبی دا نواسا ہاں جیڑا نبی کائنات دا امام بن کے آیا ہے میرے حسین نے نبی رحمت دے اہل بیت فضائل بیان کی تے اپنا مقام تے حیثیت دسی حسین نے اہل بیت دے فضائل و مناقب تو انہاں نو آگاہ فرمایا ہے نتیجہ اے نکلیا کافی لوگ اس قافلے چو ٹٹ کے ادھر آ گئے اے شمر ذل جوشن چلایا چیخے رولا پایا وویلا کیتا ہے آندہ ایک ہی ہو رہے ہیں ٹوٹ ٹوٹ کے ادھر جا رہے ہو وہ لوگ آندے نے شمر کمینیاں سن لے اسی جنت تے جہنم اپنے سامنے دیکھ رہے ہیں اپنی آنکھاں نال ویکھ کے اسی جہنم نہیں جا سکتے سانو حسین والے پاسے جنت نظر آ رہی ہے ادھر جہنم نظر آ رہی ہے اپنی آنکھاں نال امام طبری نے لکھے ہے امام ابن خلدون نے لکھے ہے سید تاریخ الاسلامی نے لکھے ہے لوگوں گل سنے آجے گل مکانا چاہنا آندے نے آنکھاں نال ویکھ کہ جہنم نہیں جایا جاندہ آخر کار 11 بجے تک میرے حسین رضی اللہ تعالی عنہ نے 10 یا 11 بجے دا ٹائم ہے ادھوں تک حسین نے انہوں سمجھایا پر معاملہ نہ سل دیا شمر نے فوج نو تیار کیتا ہے حسین رضی اللہ تعالی عنہ اپنے خیمے اندر آئے
اپنے جناب اہل و عیال دے کول آئے، اپنی بیوی بچے تے اپنے اہل و عیال بہناں دے کول آئے، آ کے آندے نے صبر کرے آجے۔ میرے نبی نے صبر دی تلقین فرمائی ہے، میرے آقا نے فرمایا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ فلیس منا۔ صبر کرے آجے، نوحہ کرنے والا، وویلا کرنے والا میرے آقا دا بھی دشمن ہے، جنت دا بھی دشمن ہے، جنت نہیں جا سکتا۔ وویلا نہ کرے آجے، نوحہ نہ کرے آجے، گریبان نہ پھاڑے آجے، جناب سینہ کو بھی نہ کرے آجے۔ حسین نے تلقین فرمائی تے میدان اندر آ گئے۔ 11 بجے لڑائی شروع ہوئی، 12:45 بجے دا ٹائم ہے تقریباً، میرے حسین دا سارا قافلہ کٹ گیا ہے۔ لوگوں گل سنے آجے، سارا قافلہ کٹ گیا ہے، میرے حسین تن تنہا میدان کربلا دی اندر۔ اللہ میری توبہ، اے لوگ حضرت حسین دے قریب نہیں آ رہے، چاروں طرف گھراؤ کیتا ہے، حسین تن تنہا ہے۔ حسین دے زخم جناب جسم دے ہوتے ہیں، ہزاروں زخم لگ چکے نے تیرہ تلواراں دے، پر حسین اجے جناب بابانگے طرح میدان دے اندر شیر دی طرح گرج رہا ہے۔ اور لوگوں حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان اندر نے کوئی میرے حسین نو شہید کرنے واسطے تیار کوئی نہیں، جنوں کیا جائے وہ ڈردا ہے، آل رسول نو کیویں قتل کیتا جائے، نواسہ رسول نو کیویں شہید کیتا جائے، جنتی شہزادے نو کیویں شہید کیتا جائے، جنتی نوجواناں دے سردار نو سیدہ شباب اہل الجنہ نو کیویں شہید کیتا جائے، جی دے بارے میرے نبی نے فرمایا ہے اے جنتی جواناں دا سردار ہے، جی دے بارے میرے نبی نے فرمایا ہے جڑا دنیا تے جنتی ویکھنا چاہندا ہے میرا حسین ویکھ لے۔ جڑے حسین نبی نے اپنی زبان چسوائی، جڑے حسین نبی اپنے سینے نال لایا کر دے، جڑے حسین نبی سنگیا تے چومیا کر دے، اس حسین نو کون شہید کرے؟ میدان کربلا اندر میرے اکیلے حسین نے، چاروں طرف ایک کوفی فوجی، چاروں طرف کوفہ والے، اے رافضی شیعہ میرے حسین دا گراؤ کیتا ہے۔ حضرات گل سنے آجے، حضرت حسین نو کوئی نیڑے نہیں پیا لگدا، شمر چلایا چیخیا وویلا کیتا ہے، آندہ پکڑ لو حسین نو، یہ شکار ہاتھ آیا نہ جائے، موقع نہ کھنجایا جائے، حسین نو شہید کر دیتا جائے۔ آخر اس کمینے لانتی لعین دے چلانتے کچھ لوگ آگے بڑھے، میرے حسین رضی اللہ تعالی عنہ تے تلوار ماری، حسین دے نیزے لگے، حسین رضی اللہ عنہ بڑی جناب صفاقانہ، بڑے جناب بے دردانہ انداز نال شہید کر دیتے گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ میدان کربلا دی اندر حسین شہید ہو گئے۔ 1 بجے 1:45 بجے دا ٹائم ہے، 10 محرم دا دن ہے، حسین دی جناب سر مبارک نو اتاریا گیا، جناب عبید اللہ بن زیاد دے کول کوفے پہنچایا گیا۔ روایت صحیح البخاری اندر عبید اللہ بن زیاد نے چھڑی پکڑی، میرے حسین دے چہرے تے لگا رہے، کدی جناب ناک نو لگان دے، کدی چہرے نو لگان دے۔ انس بن مالک رضی اللہ عنہ آئے، انس نے دیکھیا، فرمان دینے ہٹ جا کمینے، ہٹ جا ظالمہ، اپنی چھڑی ہٹا لے، اپنا آسا دور کر لے، ظالمہ اس چہرے تو دور ہو جا۔ اے او چہرہ ہے جڑا چہرہ میں ویکھے نبی رحمت سونگ رہے سن، اے او چہرہ ہے جڑے چہرے نو چوم دیا ہویا میں نبی رحمت نو ویکھے، اس چہرے نو سونگ دیا ہویا میں نبی رحمت نو ویکھے، اس چہرے تے آقا کائنات دے ہونٹ لگے، اس چہرے تے نبوی زبان لگی، اس چہرے تے نبوی ہونٹ لگے نے، اینا رخسارہ نو چومے نبی رحمت نے، اس پیشانی نو چومے نبی رحمت نے، اس چہرے نو چومے نبی رحمت نے۔ اٹھ جا کمینے، روایات اندر آندے ابن اسحاق نے لکھے ایک ویلا آیا، اے عبید اللہ بن زیاد مریا، پھر سانپ آیا، جیویں حسین ابن علی رضی اللہ عنہ دے جناب چہرہ پاک تے چھڑیاں لگاندا رہا، ایک ناگ آیا ہے، کدی نک چو داخل ہوندے منہ چو خارج ہوندے، کدی منہ چو داخل ہوندے نک چو خارج ہوندے۔ اللہ میری توبہ، آخر میں گل مکتی مقامہ میرے حسین رضی اللہ تعالی عنہ دے اہل بیت، آپ دا جناب معصوم جیا بچہ زین العابدین جیڑا اس کربلا دا جناب کربلا دا غازی شمار ہوندے، حضرت زین العابدین اور آپ دی زوجات آپ دی بہناں نو جناب اٹھایا گیا، اونٹنی اوپر سوار کیتا گیا، دمشق یزید وال روانہ کیتا گیا۔ جدو کوفہ دیاں گلیاں چو گزرے، کوفہ وویلا ہے، کوفہ اندر ماتم ہے، کوفہ اندر جناب نوحہ ہے، کوفہ دے لوگ پیٹ رہے نے، اپنے رخسار پیٹ رہے نے، سینہ کو بھی ہو رہی ہے، وویلا ہو رہی ہے، جہلیت دی پکار لگ رہی ہے۔ حضرت زین العابدین نے اپنی بہن زینب
حسین کو پوچھئے مجھے بتلائیے شور کیا ہے، رولا کیا ہے، ذرا شور کس بات دے؟ آواز آئی بھائی جان پریشان نہ ہوئیے، توڑے باپ حسین نو قتل کرن دی وجہ تو، حسین ابن علی دی شہادت دی وجہ تو کوفی لوگ رو رہے نے، وویلا کر رہے نے، ماتم کر رہے نے۔ حضرت زین العابدین نے فرمایا ذرا میرا سر اٹھائیے، اونچا کیجئے۔ زین العابدین نے اٹھایا گیا، سر بلند کیا گیا، کوفیوں نے مخاطب کر کے فرمایا اور کوفیو اگر حسین ابن علی دے ماتم کر رہے ہو، حسین ابن علی تے وویلا کر رہے ہو، نوحہ کر رہے ہو، سینہ کو بھی کر رہے ہو، پھر بتلاؤ حسین دا قاتل کون ہے؟ زین العابدین دا سوال ہے، نوحہ تسی کر رہے ہو، پھر دسو قاتل کون ہے؟ معلوم ہوندہ ہے زین العابدین نے موقع تے دس دیتا ہے قتل بھی تسی کیتا ہے، وویلا بھی تسی کر رہے ہو، شہید بھی تسی کیتا ہے، ماتم بھی۔ اور اس دن تو لے کے آج تلک سزائے جدوں یہودیاں نے ابتدا کیتی سی نا، پتہ ہے کتھوں ابتدا ہوئی؟ حضرت یوسف نبی دے قتل تو تے ادوں کی ہویا؟ وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ، آئے نے تے روندے ہوئے پر جھوٹا رونا، انتہا ہوئی میرے حسین تے، گلیاں چ آندے نے روندے ہوئے پر رونا جھوٹا ہے، ابتدا بھی جھوٹے رون تو انتہا بھی جھوٹے رون تو، ابتدا نبی دے قتل تو کیتی ہے، انتہا نبی دے نواسے دے قتل تے کیتی۔ اللہ میری توبہ، او لوگو حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے اہل بیت نو یزید کل پہنچایا گیا ہے، یزید نے بڑا دکھ کیتا ہے، بڑا صدمہ ہویا ہے۔ حضرت زین العابدین دا سالانہ 5 لاکھ وظیفہ مقرر کیتا ہے تے حسین دے اہل بیت نو مدینے پہنچایا گیا اور اینا سکوٹی مہیا کیتی گئی۔ جو حقیقت ہے وہ اے ہے، مختصر انداز اندر بیان کیتی گئی ہے، باقی افسانے نے کہانیاں نے جو کچھ ہے بیان کیتا جا رہے ہے۔ وقت کافی ہوتے ہو گیا، 10-15 منٹ میں زیادہ لیٹ گیا چونکہ یہ واقعہ درمیان اندر رہ جاندہ تے نہ اگلی گل دی سمجھ آنی سی نہ پچھلی دی مکمل کرن دی خاطر 10-15 منٹ زیادہ لگ گئے نے، تو معذرت ہے، محسوس نہ فرمانا۔ اگلا جمعہ انشاءاللہ 40 تے مکمل ہوئے گا۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وقت تے آیا کرو، ساتھیوں نال لے کے آیا کرو۔ وآخر دعوایا ان الحمدللہ۔